دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ اور آیا جدو بھی فاطمہ کھڑے ہو گئے حضور اینو کما تظیم یا کہ پیار فاطمہ اینو کما تظیم یا کہ پیار فاطمہ اور بیٹے شہید باپ نبی تے پھر آپ سیدہ جنت دی حکمران دے سالار فاطمہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور بلیاں دی بوسہ چوکھٹ حضور دی نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگنائی ترے فاطمہ تو منگ مختار کل دی بیٹی مختار فاطمہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم أجرا جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیری بیان بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھائی محمد عمران امین نقشبندی کوٹلوی مجددی صاحب آپ نے اپنے والد محترم محمد امین مرحوم انہاں دے اشال ثواب واسطے ہر سال کی طرح اس سال بھی ذکر رسول صلی اللہ علیہ وسلم دی محفل سجائی میزبانی دا شرف بندہ فقیر نو بھی بخشیا آپ باب نو بھی مہمان نوازی دا مہمانی دا شرف بخشیا تو سب بھی مہمان بن کے آئے بخوبی واقف ہو کہ میں بالکل گھر دا فرد ہاں سبق سنانا مقصود ہے بیان کرنا مقصود نہیں چونکہ وقت یہ بھی اساں آپ ہی ایتھوں تک بھی لے آندے تھے آگے بھی لے کے جانا ہے باقی ڈور تے مالک دے ہاتھ تھے چھے اللہ انسان نو بھی تھوڑا دے اختیار دیتا ہے تو مسند صدارت پیر طریقت راہبر شریعت پیر محمد مشتاق رضوی صاحب دامت برکات بلالیا اسٹیٹ کی زینت عالم نبیل فاضل جلیل عالم باعمل خطیب اہل سنت حضرت علامہ مولانا الحافظ وقاری عبد الرحمن نقشبندی صاحب دامت برکات ملالیا اور دیگر دوستان دا گلدستہ بھائی محمد ظہیر عباس اتاری صاحب بھائی محمد رضوان صاحب بھائی محمد محسن صاحب حافظ عبد الرحمن اور بھائی محمد احمد علی نقشبندی کوٹلوی صاحب عابد حسین چرائی صاحب یہ سارے آپس دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دی وجہ تو منسلک نے تو اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم ذکر رسول کر دیں ایکا رکھے جس دن رائی دے دانے برابر بھی کسی دے دل چ میل ہوئے کھوٹ ہوئے وہ بالکل بھی قرب چ نہ بیٹھے جتنی دیر اللہ سانو کٹھیاں کر کے بٹھاوے حضور دیاں گلاں کرن دی اللہ توفیق عطا فرماوے جتنے بھی دوست نے اللہ کریم سارے دی خیر فرمائے بھائی عمران صاحب نے میں نے حکم دیتا ہے باپ تے بیٹی دے پیار دے حوالے نال گفتگو کرنی ہے تو سادہ جی بات میں کرنا چاہنا بھلو بھائی بھی تشریف فرمانے اہل بیت اطہار دے نال بڑی عقیدت رکھ دیں بڑی محبت رکھ دیں کائنات عالم دے اندر بندہ تاریخ پڑھ کے ویکھے حدیث پڑھ کے ویکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگا باپ کوئی نہیں تے سیدہ فاطمہ زہرا جیسی بیٹی کوئی نہیں باپ تے بیٹی دا پیار ویکھنا ہوئے تے ساری کائنات تے جھاتی مار کے ویکھو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جیسا بابا نہیں تے سیدہ فاطمہ جیسی بیٹی نہیں تے اے بیٹی ایسی شان والی ہے ایسے مقام والی ہے جنہوں جم دیا گود مصطفیٰ دی ملی ہے اے او بیٹی ہے جنہی تربیت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائی تے اے او بیٹی ہے جس بارے حضور فرما دیں کہ ہر کسے دا نسب ہر کسے دی اولاد پتران تو چل دی ہے میری اولاد میری تھی فاطمہ زہرا تو چلے گی اس بیٹی دے مقام براؤ برا تے پھر اے او بیٹی ہے اس گرانے نہ تعلق رکھ دی ہے جس گرانے دیاں سخافتان دا ذکر بھی اللہ قرآن اچ کر دے جس گرانے دی پاکی دا ذکر بھی اللہ قرآن اچ کر دے ایسا سخی ایسا نجپال تے ایسا پاک گرانا کہ جی اینا دی سخافت دی گل آبے تے اللہ دا قرآن کرے جی اینا دی طہارت دی گل آبے تے اللہ دا قرآن کرے تے ایمانداری نہ دوستو کائنات عالم دے اندر اس بیٹی دا کردار کیسا ہوئے گا جنہی تربیت ساری عمر امام الانبیاء نے کیتی ہوئے گی پہلے تے میں قرآن شریف دے وچوں ایک دو آیات احباب دے سامنے تلاوت کراں کہ ایک ایسے گرانے نہ تعلق ہے جس گرانے دیا سخافتان دا ذکر اللہ کر دے جس گرانے دیا طہارتان دا ذکر اللہ کر دے تسا سبحان اللہ فرماؤ تے میں قرآن پڑھا بھئی یہ نہیں اچھا بولو سبحان اللہ
تو اللہ کریم نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے ارشاد فرمایا ایڈا لجپال گھرانا ہے اگر اینا دے دروازے تے منگتا قیدی بن گیا آجے خالی نہیں موڑ دے اگر اینا دے دروازے تے منگتا بن کے یتیم آوے تے خالی نہیں موڑ دے اگر اینا دے دروازے تے منگتا بن کے مسکین آوے تے خالی نہیں موڑ دے اس گھرانے دی سخاوت دا ذکر بھی اللہ قرآن تے پیا کردا ہے جدو طہارت دی باری ہے اللہ فرمائے انما یرید اللہ وَلِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کون ہے دیوالی دے غلاموں نمازی دیواری ہے اللہ فرمایا حکم ہے میں نمازی پلیتی دے نیڑے نارے متقی دیواری ہے حکم ربی آگیا پلیتی دے نیڑے نارے جدو ظاہر دیواری ہے تیلا پتا حکم پلیتی دے نیڑے نارے جدو یاپ دیواری ہے اللہ فرمایا پلیتی دے نیڑے نارے تبا تابی دیواری ہے فرمایا پلیتی دے نیڑے نارے جدو صحابی دیواری ہے حکم میں پلیتی دے نیڑے نارے ولی غوث کتب بدال دیواری ہے اللہ فرمایا پلیتی دے نیڑے نارے پر جدو نبی دیال دیواری ہے تے پلیتی نو حکم نبی دیال دے نیڑے نارے ایڈا پاک تے سخی کرانا ہے جدی سخاوت دا ذکر بھی اللہ قرآن چ کردا ہے جس گھرانے دی طہارت دا ذکر بھی اللہ قرآن چ کردا ہے ایسے واسطے سنی ماں دا پتر کہندا بڑا لجپال ہے تیرا گھرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانا یا بڑا لجپال ہے تیرا گھرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ بنتا ہے زمانہ یا جیڑا جیڑا میرے نبی دے در دے ٹکڑے کھان کے پلدا ہے ہاتھ بلند کر کے میرے نال گواہی دے وے تیرے ٹکڑوں پہ بنتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ بنتا ہے زمانہ یا بڑا لجپال ہے تیرا گھرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ بنتا ہے زمانہ یا سخاوت دے چرچے بھی اللہ دا قرآن کرے اس گھرانے دی پاکی دے ذکر بھی اللہ دا قرآن کرے تو میں اس گھرانے وچوں اس بیٹی دی عظمت چھیڑا لگا جس بیٹی دے مقام دی کائنات وچ بیٹی آئی کوئی نہیں اللہ کریم نے یکے بعد دیگر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چوتھی بیٹی حضرت فاطمہ زہرا عطا کی تھیاں تے نبی پاک نو خبر ملی کملی والے اللہ کریم نے بیٹی عطا فرمائی ہے سرکار خرامہ چلے مولانا نادر صاحب آجو سٹیج سے ماشاءاللہ آجو کاموں کی تو خطیب پاکستان حضرت علامہ مولانا الحافظ وقاری محمد نادر حسین نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ اور میں دعا گو ہاں اللہ کریم اس پرکیزہ محفل پاک دا صدقہ مولانا نادر صاحب دے بھائی دا بیٹا چھت تو گریا تے چلڈرن ہاسپٹل دے اندر داخلے اللہ کریم میلاد پاک دا صدقہ سے تے کلی عطا فرمائے
عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو خبر ملی کملی والے اللہ کریم نے بیٹی عطا فرمائی ہے. سرکار خرامہ چلے نا تے حضور گھر آئے تے آ کے نبی پاک علیہ السلام نے سیدہ زہرا پاک نو چکیا تے حضور سینے لا لیا. سینے لا کے میرے نبی نے بیٹی دا متھا چومیا تے متھا چوم کے نبی پاک فرماتے نے خدیجہ غم نہ کری اللہ یکے بعد دیگرے مینوں بیٹیاں پیا دیندا ہے پر آ میری دھی ایڈی شان والی آئی ہے پھرے گی فرش تے چرچے عرشاں تے ہون گے. اے تو پہلے بھی ایویں دی بیٹی نہیں آئی, اے تو بعد بھی ایویں دی بیٹی نہیں آوے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا نام رکھیا فاطمہ. کی نام رکھیا؟ اونچا کی نام رکھیا؟ فاطمہ. عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹی دا نام فاطمہ کیوں رکھے ہے؟ میرے نبی فرمایا فاطمہ فتح چو نکلے ہے. فتح دا معنی آزاد. میری بیٹی فاطمہ آپ بھی دوزخ تو آزاد ہے تے جڑا زہرا پاک نہ پیار کرے گا رب انہوں بھی دوزخ تو آزاد فرما دے گا. تے جدو نبی پاک اپنی بیٹی نو چوک کے پیار کر دینا, آج کوئی بڑا پیار کرے اپنی اولاد نہ متھا چوم دے, گلہ چوم دے, لب چوم دے. نبی پاک جدو بھی زہرا پاک نہ پیار کر دینے نا تے سرکار سیدہ زہرا پاک نو چوم دے بھی نے تے سونگ دے بھی نے. عرض کیتی یا رسول اللہ لوکی پیار کرن تے بس چوم دے ہی نے, تسی چوم دے بھی ہو تے سونگ دے بھی ہو. میرے آقا فرمائے میری بیٹی دا نام زہرا. زہرا کہندے نے کلی نو, میں فاطمہ نو سونگنا مینوں جنت دی کلی دی خوشبو آوندی ہے. میں فاطمہ نو سونگنا جنت دی کلی دی خوشبو آوندی ہے. نبی پاک دے غلاموں سرکار نو بیٹی نہ کتنا پیارے. کون ہے دیوانی دے غلاموں؟ نبی کریم دے صحابہ فرما دے نے میرے نبی نے اپنی بیٹی دے نال لینا پیار ہے. اسی جدوں بھی کملی والے آقا دے نال گل کرنے ابو بکر صدیق کہنے گل کرن تو پہلا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ. کملی والے میرے ماں پہ قربان ہو جان. جناب عمر فرما دے جدوں نبی کریم دے نال میں گل کرنا گل کرن تو پہلے میں ہی کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ. کملی والیا تیرے تو میرے ماں پہ قربان ہو جا. جناب عثمان پاک فرما دے میں نبی کریم نہ جدوں بھی گل کرنا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ. کملی والیا میرے ماں پہ تیرے تے قربان ہو جا. جناب مولا علی فرما دے میں جدوں بھی گل کرنا میں کہنا فدا کا ابی و امی یا رسول اللہ. کملی والیا میرے ماں پہ تیرے تے قربان ہو جا. پر جدو تیرا تے میرا نبی اپنی بیٹی نہ گل کردا ہے نبی کریم فرمانے نے فدا کا ابی و امی یا فاطمہ. یہ سارے جگ دے ماں پہ محمد دے قربان نے, محمد دے ماں پہ تیرے تے قربان. محمد دے قربان تے بیٹی محمد دے ماں پہ تیرے تے قربان. میرے نبی انج بیٹی نہ پیار کر دے. حضور فرماتے نے سارے جگ دے ماں پہ محمد تے قربان نے. بیٹی فاطمہ محمد دے ماں پہ تیرے تے قربان. تے اللہ کریم نے چوتھی بیٹی نبی پاک نو عطا فرمائی. آج کسے دے گھر بیٹی جمے تے باپ بھی روندے تے ماں بھی روندی ہے تے جا کے پوچھو روندے کیوں جے اکھے دھی جم پئی ہے. او میں کہ بدبختہ متھے تے وٹ پان والیا جے دھیاں جمیاں شان گھٹ دی ہوندی تے رب یار نو چار دھیاں عطا نہ کردا. اللہ یار نو دھیاں دے کے دسنا چاہتا لوگوں بیٹی پیدا ہوئے تے متھے وٹ نہیں پانا. تھی محمد دے ویڑے بھی آوے تے رب دی رحمت ہی بن کے ہوندی ہے. بیٹی محمد دے ویڑے بھی آوے بیٹی اللہ دی رحمت بن کے ہوندی ہے. تے میرے نبی دا پتہ بیٹی دا کتنا پیار ہے. جدوں کتے بھی سیدہ زہرا پاک میرے نبی نو ملن آئیاں تے ہن حضور جان تے دو جگ اٹھ کے کھلوتے نے. او معراج والی رات یاد ہے نا نبی پاک دی سواری لا مکانہ ول جا رہی تے مسجد اقصی وچ پہنچی تے سارے نبی صفا بنا کے کھڑے نے. کوئی نبی مصلی تے نہیں آ رہا. کیوں؟ اجے امام الانبیاء آن گے تے مصلی تے آپ ہی جان گے. او جدے استقبال واسطے نبی اٹھ کے کھلون. پر جدوں میرے نبی دی بیٹی فاطمہ آوے نا تے کملی والے دوروں ہی بیٹی نو ویکھدے نے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے. نبی پاک بیٹی نال پیار کردے اپنی جگہ تے بٹھا لیندے نے. اسے بات سائیں سردار جے کہہ گیا دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ. دل مصطفیٰ دا چین تے اقرار فاطمہ.
شنگار فاطمہ اور آیا جدوں بھی فاطمہ کھڑے ہو گئے حضور انہوں کما تزیم یا کہ پیار فاطمہ انہوں کما تزیم یا کہ پیار فاطمہ اور بیٹے شہید باپ نبی تے پھر آپ سیدہ جنت دی حکمران دے سالار فاطمہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسہ چوکھٹ حضور دی نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگنائی ترے فاطمہ تو منگ مختار کل دی بیٹی مختار فاطمہ جو بھی منگنائی درے فاطمہ تو منگ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ میرے نبی دی سواری لامکانہ والے جا رہی جنت سجی تے حوراں سجیاں تے حوراں دی سردار نے ساریاں حوراں نو کیتا کٹھیاں تے کٹھیاں کر کے کہندی ہے کملی والے آقا معراج تے آ رہے چلو سرکار دا استقبال کریے نالے حضور دے سیرے پڑھیے تے حوراں دی سردار ساریاں حوراں نو لے کے کہندی آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے آؤ ساریاں حوراں دی نبی نال مل سیرا گائیے اتو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو نہیں آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو اونو ستے رب رہے مان سیو چل کرن سلامی جائیے آؤ ساریاں حورانی نبی دار مل سیرا گائیے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دیکھلوائے نے آج عرش تے احمد آئے نے آج جو منگیے سو پائیے آؤ ساریاں حورانی نبی دار مل سیرا گائیے رب ستیا سنوڑے کن کن کے چلو سدھ رکھ لو یہ رامن کے رب ستیا سنوڑے کن کن کے چلو سدھ رکھ لو یہ رامن کے اودا استقبال کرو چل کے بڑی شان دے نال لے آئیے آؤ ساریاں حورانی نبی دار مل سیرا گائیے او آج اسوار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے او آج اسوار پورا کیے او دے سیر تے تاج لالا کیے او حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی دار مل سیرا گائیے